الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصمه
ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ پس جو شخص تواڈے وچوں اس مہینے دے اندر موجود ہوئے انہوں چاہیے ایدے روزے رکھے وَمَنْ كَانَ مَرِيضًا أَوْ عَلَى سَفَرٍ فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ اور جو کوئی مریض ہوئے یا سفر دے حالت دے اندر ہوئے پس شمار کرے دی گنتی نو دوسرے دنہ دے اندر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ارادہ رکھ دے نے اللہ پاک تواڈے نال آسانی دا اور نہیں ارادہ رکھ دے تواڈے نال تنگی دا وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ چاہیے وے کہ اس مہینے دی گنتی نو پوریا کرو اور بڑائی بیان کرو اللہ پاک دی جس نے توانو ہدایت عطا کر دیتی وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ اور تاکہ تسی شکر گزار اس تے بندے بن جاؤ معزز سامعین برادران دین اور عزیزان بہترین واجب القدر واجب الاحترام معزز سامعین و سامعات محترم حاضرین و ناظرین اللہ قبل الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام شفیع المذنبین رحمت للعالمین نبی آخر الزمان صاحب کعبہ قوسین او ادنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں رب دے عظیم مہمان ماہ رمضان دی آمد ایک دو دن باقی نے سب تو پہلے دعا فرماؤ کہ اللہ اس عظیم اپنے مہمان نو ساڈی زندگی دے اندر سعادت نصیب فرمائے اور اس مہمان دی صحیح طرح میزبانی کرن دی ادا حق ادا کرن دی مولا توفیق عطا فرمائے میں انشاءاللہ الرحمن ایسے حوالے نال چونکہ ماہ مقدس ماہ رمضان دی آمد ہے استقبال رمضان خصوصیات رمضان ماہ رمضان المبارک دی فضیلت اہمیت شان و شوکت اور عظمت اور رفعت دے حوالے نال معروضات اور گزارشات پیش کرنا چاہنا اللہ کریم دے اگے دعا ہے کہ اللہ سانو سارے انو سن سنا کے عمل کرن دی توفیق نصیب فرمائے حضرات محترم
لفظ رمضان یہ 5 حرف نے، رے میم زواد الف اور نون۔ انہاں 5 حرفاں دے اندر بڑیاں بڑیاں خوبیاں اور عظمتاں اور شانہ نے۔ پیر عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ نے لکھیا ہے کہ رمضان ادا معنی اور مفہوم کیا ہے۔ الراء رضوان اللہ والمیم محابت اللہ والزاد زمان اللہ والالف الفت اللہ والنون نور اللہ۔ فرماندے نے رے تو مراد رحمت الہی ہے، میم تو مراد محبت الہی ہے، زواد تو مراد ضمانت الہی ہے، الف تو مراد الفت الہی ہے، اور نون تو مراد نور الہی ہے۔ یعنی جڑا صحیح معنی دی اندر رمضان دا احترام کردا ہے انہوں رب دی رحمت بھی حاصل ہوندی ہے، رب دی محبت بھی حاصل ہوندی ہے، رب دی ضمانت بھی حاصل ہوندی ہے، رب دی الفت بھی حاصل ہوندی ہے، اور رب دی طرفوں نور بھی حاصل ہوندا ہے۔ تو اے بڑی عظمت اور شان اور مقام والا، بڑی فضیلت اور اہمیت والا مہینہ ہے۔ سال دے 12 مہینیاں دے وچوں سب نال عظمت والا، شان تے مقام والا مہینہ ہے تے رمضان المبارک دا مقدس اور پاکیزہ مہینہ ہے، جس مہینے دی عظمت و شان اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے بھی بیان کیتی ہے، اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اس مہینے دی عظمت اور شان نو بیان کیتا ہے۔ لو محبت نال پیار نال قرآن سن لو۔ اللہ فرماندے نے یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین فمن تطوع خیرا فہو خیر لہ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ آکھو سبحان اللہ۔ ذرا کرام ربانی دا ترجمہ اپنی چولیاں دی زینت کر لو تے تو انہوں سمجھ آ جائے گی، پہچان ہو جائے گی کہ رمضان المبارک دا مہینہ جیڑا آ رہا ہے اے بڑی سعادت والا مہینہ ہے تے اے دی عظمت اور فضیلت بڑی زیادہ ہے۔ اس مہینے دی اندر اساں کی کرنا ہے، کیویں اساں اے دے تقدس نو جناب اے دا تقدس احترام اے دی آن اور شان نو اپنی دامنہ تے چولیاں دی اندر سمیٹنا ہے۔ اللہ فرماندے نے یا ایہا الذین آمنوا، اے ایمان والے ہو، کتب علیکم الصیام، فرض کر دیتے نے اساں نے تواڈے تے روزے، کما کتب علی الذین من قبلکم، جس طرح تواڈے تو پہلے جڑے لوگ گزر گئے نے انہاں تے فرض کر دیتے۔ روزے صرف تواڈے تے فرض نہیں بلکہ ساڈے تو پہلے بھی جڑے لوگ امتاں گزریاں نے اللہ نے روزیاں نو انہاں تے بھی فرض کر دیتا، لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ ایام معدودات، اللہ فرماندے نے اے چند دن گنتی دینے، اے چند دن گنتی دینے، 30 یا 29 دن اے رب دا مہمان ہے،
महीना या 29 दिनां दा ते या बोलो 30 दिनां दा अय्यामम मादूदात ये चंद दिन गिनती दे ने फमन कान मिनकुम मरीजन अल्लाह फरमाते ने जेड़ा तुहाडे विचों मरीज होवे जेड़ा तुहाडे विचों बीमार होवे औ अला सफरिन या वो किते सफर दी हालत दे अंदर होए ओनू की चाहिदा की करे फ़इद्दतुम मिन अय्यामिन उखर अगर सफर दी हालत विच रोज़ा छुट गया या रोज़ा टुट गया ते या बीमारी दी हालत विच रोज़ा जेड़ा छड़ दिता है या रोज़ा टुट गया हुण की करेगा फ़इद्दतुम मिन अय्यामिन उखर हुण उन्होंने चाहिए कि गिनती दे दिन जेड़े ने दूसरे दिनों में पूरे कर ले रोज़े जेड़े जिन्ने छुट गए ने जिन्ने टुट गए ने मजबूरी दी हालत दी अंदर या बीमारी दी हालत दी अंदर सफ़र दी हालत दी अंदर हुण महीना गुजर गया रमज़ान दा ते जनाब अगले महीने दे अंदर ईद दा दिन कढ़ के ते जिन्ने रोज़े रह गए ने वो पूरे कर लवे फरमाया वमन कान मिनकुम मरीज़न औ अला सफरिन फ़इद्दतुम मिन अय्यामिन उखर व अलल्लज़ीना युतीकूनहु फ़िदियतुन तामु मिस्कीन ते फरमाया उन्हां लोगां ते जेड़े ताकत रखते ने फिदिया देन दी मिस्कीन नूं खाना खिला देन जेड़े किसी हालत दे अंदर बीमारी इन्नी ज़्यादा वो रोज़ा रख नहीं सकते उन्हां नूं चाहिदा किसी मिस्कीन नूं रोज़ा रखा देन उन्होंने महीने का राशन जेड़ा लैके दे देन ताकि वो रोज़ा रखेगा जिथे ओनू सवाब होएगा उथे रखवाण वाले नू भी सवाब होएगा फिदिया दे दे मिस्कीन नू खाना खवा दे फमन ततव्वा खैरन फहुवा खैरुल्ला जेड़ा बंदा खुशी नाल रोज़े रखदा है ओदे वास्ते बड़ा बेहतर है व अंतसूमु खैरुल लकुम अल्लाह फरमाते ने रोज़ा रखो ये तुहाडे वास्ते खैर है ये तुहाडे वास्ते बेहतर एवें छोटियां छोटियां तकलीफां बीमारियां नू लैके तुसी बहाने तलाश ना करो फरमाया तुहानू चाहिदा है वे व अंतसूमु खैरुल लकुम क्यों ये महीने दे रोज़े जड़े ने तुसी रखो इन कुंतुम तालमून काश के तुसी इदां दा अजरो सवाब नूं पहचान लो काश के तुसी समझ लो कि रोज़े दी किन्नी फजीलत अहमियत है अगली आयत दे अंदर अल्लाह की फरमांदे ने शाहरु रमज़ान अल्लज़ी उन्ज़िला फ़ीहिल कुरान महीना रमज़ान दा कैसा महीना है ये वो महीना है जिदे अंदर रब ने अपने कुरान नू नाज़िल कर दिता की अजमत और शान इस महीने दी इस लिहाज नाल भी है कि शाहर रमज़ान अल्लज़ी उन्ज़िला फ़ीहिल कुरान अल्लाह फरमाते ने ऐसा इस महीने में कुरान नू नाज़िल कर दिता हुदल लिन्नास व बय्यिनातिम मिनल हुदा वल फुरक़ान ये लोगों के वास्ते हदायत का जरिया भी है ये अंदर बड़ियां बड़ियां वाज़े दलीलां भी ने ये हदायत का जरिया भी है हक ते बातल दे दरमियान फर्क करने वाली किताब भी है अगे रब की आंदे ने फमन शाहिदा मिनकुम शहरा फलयसुमहु और जेड़ा बंदा तुहाडे विचों इस महीने दी अंदर जिंदा होए हाजिर होए मौजूद होए ओनू चाहिदा है कि फलयसुमहु चाहिदा कि रमज़ान दे रोज़े रखे रमज़ान दे रोज़े रखे अल्लाह सानू रखन दी तौफीक अता फरमा अल्लाह सानू पक्की नीयत करन दी तौफीक अता फरमा दे मन काना मरीजन अगे फरमाया कि जेड़ा तुहाडे विचों मरीज होए औ अला सफरिन या सफर दे उत्ते होए फ़इद्दतुम मिन अय्यामिन उखर उन्होंने चाहिए दूसरे दिनों में रोज़ियां दी गिनती पूरी कर ले युरीदुल्लाहु बिकुमुल युसरा अल्लाह फरमाते ने मैं तुहाडे नाल आसानी दा इरादा रखना वला युरीदु बिकुमुल
سرا، میں رب تواڈے واسطے تنگی دا ارادہ نہیں رکھدا۔ تنگی اس واسطے نہیں، آسانی اس واسطے وے اگر روزہ چھٹ گیا بعد وچ رکھ دو، بیمار ہو بعد وچ رکھ لو، لیکن جو رمضان دے مہینے دے روزے دا ثواب ہے وہ بعد وچ او دا ثواب نہیں مل سکتا، لیکن او دی کمی کوتاہی جڑی او دا کفارہ ادا ہو جائے گا، کیونکہ جڑا ایک روزہ جان بوجھ کے چھڑ دئیے وہ ساری زندگی بھی بندہ روزہ رکھدا رہے، او دی قضا دے سکدا، او دے ثواب نو پہنچ سکدا نہیں پہنچ سکتا، لیکن چونکہ رب دا حکم ہے ہن گنتی پوری کرنی ہے، جڑے رہ گئے نے وہ پورے کرنے نے۔ والی تکملوا العدہ، اللہ فرماندے نے گنتی پوری کرو، 30 یا 29 دن مکمل کرو۔ والی تکبروا اللہ علی ما ہداکم، پھر رب دیاں بڑائیاں بیان کرو جس رب نے تانوں ہدایت عطا کر دیتی۔ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تسی رب دا شکر ادا کرنے والے بندے بن جاؤ۔ اس واسطے قرآن پاک نے رمضان المبارک دا استقبال، اے دی فضیلت و اہمیت و خصوصیات نو اپنے انداز وچ بیان کیتا۔ آؤ قرآن دے نال نال اپنے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں نکلے ہوئے فرمودات تے ارشادات، پھول تے موتی تے کلیاں تواڈیاں چولیاں دی زینت کردا جاواں۔ جہاناں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ فرمایا جیڑا بندہ رمضان دے مہینے دے روزے رکھ دے، ایمان تے ثواب دی نیت نہ رکھ دے، غفر له ما تقدم من ذنبہ، اللہ اس بندے دے زندگی دے پچھلے سارے گناہاں تے معافیاں دا قلم پھیر دیندے نے۔ کتنا بڑا اجر و ثواب ہے روزے دا۔ اللہ اس مہینے دے روزیاں دی برکت نال پورے سال دے پوری زندگی دے اللہ بندے دے گناہ معاف فرما دیندے۔ اللہ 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 اللہ۔ دوسری حدیث فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر قیام کردہ ہے، ایمان تے ثواب دی نیت نل قیام کردہ ہے۔ ہن قیام دیاں مختلف قسمہ نے، ایک تے قیام ہے کہ نماز تراویح ادا کردہ ہے، نماز تراویح دی اندر قرآن سناندہ ہے۔ دوسرا اے وے نفل و نوافل رات نو اٹھ کے زیادہ کثرت دی تعداد نل پڑھدہ ہے، قیام دی اندر ہی رات گزاردہ ہے، قیام کردہ قرآن دی تلاوت کردہ قرآن پڑھدہ غفر له ما تقدم من ذنبہ۔ اللہ ذوالجلال اس بندے دے بھی زندگی دے پچھلے سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ اس واسطے میرے پیر میرے بھائی رمضان المبارک دے مقدس اور پاکیزہ مہینے دے روزیاں نال بھی گناہ معاف نے، اے دے اندر قیام کرن دی وجہ تو بھی گناہ معاف نے۔ ساڈے لوگ جناب نفلی عبادت دا نام دے کے تے نماز تراویح تو نفلاں تو چھٹی دی کوشش کر دینے ہے جی، یہ تو نفلی عبادت ہے جی، کریے ثواب ہے تو نہ کریے گناہ کوئی نہیں۔ اور نبی علیہ السلام دا تینوں اے فرمان یاد نہیں؟ نبی علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ رمضان دے مہینے دے اندر عمرہ کردہ اللہ ثواب حج دا عطا کر دیندے نے، جیڑا رمضان دے مہینے دے اندر ایک نیکی کردہ اللہ ثواب 70 نیکیاں دے برابر عطا کر دیندے نے۔ ایک روایت دے مطابق 700 نیکیاں دا اللہ ثواب عطا کر دیندے نے۔ تے جیڑا رمضان دے مہینے دے اندر نفل پڑھ دے اللہ ثواب فرض جنہ عطا کر دیندے نے۔ نفلی عبادت دا ثواب فرض دے برابر ہے، تے سمجھو کہ نفلی عبادت بھی رمضان میں جو فرض ہی ہے، کیونکہ ثواب جو فرض دے برابر ہے۔ عام دنہ دی اندر سانو نفل پڑھنے نصیب نہیں ہوندے، کم از کم رمضان دی اندر تے اسی پڑھ لئیے۔
ایک مہینہ اسی نماز تراوی پڑھ لئیے، پورا سال سانو نہ تہجد پڑھنی نصیب ہوندی ہے الا ماشاءاللہ، نہ سانو جناب نفل پڑھنے نصیب ہوندے نے، نہ تحیت المسجد، نہ جناب چاشت، نہ اشراق، نہ اس تو علاوہ دوسریاں نمازاں سانو نصیب ہوندیاں نے۔ او رمضان دا ہی احترام اسی کر لئیے، کم از کم رمضان دے مہینے دی اندر ہی اسی قیام کر لئیے، نماز تراوی ادا کر لئیے۔ اللہ جی نماز تراوی پڑھن دا ثواب کی ہے؟ فرمایا میرے محبوب دی زبانی سن لو، غفر لہو ما تقدم من ذنبہ، اللہ ذوالجلال زندگی دے سارے پچھلے گناہوں معاف فرما دیں دینے۔ تیسری حدیث، من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ فرمایا جڑا بندہ رمضان دے مہینے دے اندر قیام کردہ، قام لیلۃ القدر، لیلۃ القدر نو قیام کردہ، لیلۃ القدر نو تلاش کردہ، غفر لہو ما تقدم من ذنبہ، جڑا لیلۃ القدر نو تلاش کردہ انو پا لیندہ، ایمان تے ثواب دی نیت نال کوشش کردہ۔ اللہ فرماندے نے میں اس بندے نو ایک رات او دے لیکھے لگا کے او دی ساری زندگی دے گناہاں نو معاف فرما دیاں گا۔ اس واسطے مقدس مہینہ نیکیاں دا موسم بہار آ رہا ہے مہینہ پھر ماہ رمضان دا، آ رہا ہے مہینہ پھر سونے رمضان دا، اس دے مرتبے نو کوئی جان دا، پڑھ لو نمازاں روزے رکھ لو جہان تے، منہ نہیں لکانا پے گا حشر دے میدان تے، من لو جے کہنا سونے رب رحمان دا، آ رہا مہینہ پھر سونے رمضان دا۔ تے اگلی گل بڑی پیاری ہے، آندھے نے لٹ لو خزانے اے دے، اوے موتی انمول نے، اللہ لٹن دی توفیق عطا فرما، لٹ لو خزانے دے موتی انمول نے، رحمتاں دے ٹھیر لگے سارے بن مول نے، اے ہوئی مل پیندہ ایتھے مومنہ دی شان دا، آ رہا مہینہ پھر سونے رمضان دا، اس دے مرتبے نو کوئی جان دا، آ رہا مہینہ پھر سونے رمضان دا۔ تے اگلی گل کی ہے، موج وچ آ کے رب چھڑے گناہگاراں نو، اے مہینہ رب کولو منگن دا مہینہ، رب کولو بخشش دا مہینہ ہے، موج وچ آ کے رب چھڑے گناہگاراں نو، ود کے سمیٹ لو جے لگ دیاں بہاراں نو، کنہ جے خیال ویکھو بندے نو بچان دا، آ رہا مہینہ پھر سونے رمضان دا، جنتاں دے بوئے کھلے بج گئے شیطان نے، نیکیاں دی سیل لائی رب سلطان نے، تر جانا ہے بیڑا پاپی انسان دا، آ رہا مہینہ پھر سونے رمضان دا۔ ظفر ذرا اے کیمرے دی اندر ریکارڈ کر لے، اے رمضان دے مہینے دی قدر کرنے والے مرکز یزدانی شہید دی اندر آئے نے، اس نیت نال آئے نے کہ ایسا رمضان دے مہینے دی قدر کرنی ہے، رمضان دے مہینے دا احترام کرنا، کیوں لنگ گئی بہار پھر بڑا پچھتاونا، قلعے والے ہو اے بہاراں مقدراں تے نصیبہ دیاں نے، ساڑھی زندگی دی اندر نصیب ہو جان رب نصیب کر دے۔ کئی ایسے لوگ ساڑھے دنیا تو چلے گئے، ساڑھے وڈے اباؤ اجداد دنیا تو چلے گئے، ساڑھے استاد دنیا تو چلے گئے، ساڑھے سلف صالحین دنیا تو چلے گئے، نیک لوگ دنیا تو چلے گئے، اچھے تے برے
थोड़े दुनिया तो चले गए, जेड़े पिछले साल मौजूद सन वो अज नज़र नहीं आते, जेड़े 5-6 महीने पहले जिंदा सन अज नज़र नहीं आ रहे। किते असी भी साड़ी भी डोर सावां वाली टुट जाएगी, तो किते यह महीना रब ने जे सानू नसीब कर दिता है, इनू ही गनीमत समझ लो, इनू ही जनाब इहदा एहतराम ते कदर कर लो। अगर ये बहारां खत्म हो गई, साडी जिंदगी मुक गई, फिर सानू ये महीने ये लज़्ज़तां ते बहारां नसीब नहीं होनियां, फिर पछतावा कम नहीं आउणा। लंघ गई बहार फिर तुसां पछतावना, हशर दे मैदान नू बड़ा ही घबरावना। कर लो सौदा हुण जनता नू जानदा, माहे रमज़ान आया रहमतां नज़ूल दा। ये महीना बड़ी अजमत ते शान वाला आ रहा है, इस वास्ते दी कदर ते अहमियत नू पहचान लो। मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस महीने का इस्तकबाल किस अंदाज नाल कीता। नबी मोहतरम अलैहिस्सलातु वस्सलाम जदों चांद वेंदे, रमज़ानुल मुबारक दा महीने दा चन्न चढ़दा, वैसे नबी अलैहिस्सलाम दी आदत मुबारक ये सी, हर इस्लामी महीने दा चन्न जदों चढ़दा नबी अलैहिस्सलातु वस्सलाम चन्न वल देख के दुआ पढ़दे। हर चंद दे आगाज विच चंद तुलू हुंदा देख के मेरे नबी दुआ पढ़दे, तेरे खसूसन रमज़ान दा महीने दा चन्न चढ़दा, नबी अलैहिस्सलाम किवें दा इस्तकबाल करदे। आप चन्न नू वेख के दुआ पढ़दे, अल्लाहुम्मा अहिल्लहु अलैना बिल अमन वल ईमान वस्सलामति वल इस्लाम रब्बी व रब्बुकल्लाह। ये दुआ याद कर लो, चन्न वेख के ते दुआ पढ़िया करो, अल्लाहुम्मा अहिल्लहु अलैना बिल अमन वल ईमान। अल्लाह इस चन्न नू साडे वास्ते अमन वाला बना दे, ईमान वाला बना दे, सलामती वाला बना दे, वल इस्लाम अल्लाह सलामती वाला बना दे, रब्बी व रब्बुकल्लाह। अल्लाह तू मेरा भी रब है ते चन्न नू भी पैदा करने वाला तू है। ये दुआ नबी अलैहिस्सलाम रमज़ान दी आमद ते इस्तकबाल रमज़ान ते मेरे नबी ये दुआ पढ़ दे, सुबहान अल्लाह सुबहान अल्लाह। फिर जनाब इस महीने दे आउन तो एक दिन पहले नबी मोहतरम अलैहिस्सलातु वस्सलाम मिंबर ते तशरीफ ले आए। आप फरमाते ने ओ हुज़ूरुल मिंबर, मेरे सहाबी मिंबर हाजिर किया जाए। मिंबर रसूल पेश किया गया, नबी अलैहिस्सलाम मिंबर ते चढ़न लगे। मिंबर दियां 3 सीढ़ियां सन, बोलो नबी दे मिंबर दियां 3 सीढ़ियां सन। नबी अलैहिस्सलाम तीसरी सीढ़ी ते खलो के जुमा इरशाद फरमाते सन, हज़रत अबू बकर दूसरी सीढ़ी ते खलो के खुतबा इरशाद फरमाते सन, हज़रत उमर तीजी सीढ़ी ते खलो के जनाब पहली सीढ़ी ते खलो के जुमा इरशाद फरमाते सन। नबी पाक अलैहिस्सलाम तीसरी सीढ़ी ते ऊंचे खलो के खुतबा जुमा इरशाद फरमाते सन। ते जदों रमज़ान के महीने दे आउन तो एक दिन पहले आप तशरीफ ले आए। आप फरमाते ने ओ हुज़ूरुल मिंबर, मेरा मिंबर हाजिर किया जाए। आप मिंबर ते तशरीफ ले आउन लगे। पहली सीढ़ी ते कदम रखिया, आमीन आखिया। दूसरी सीढ़ी ते कदम रखिया, फरमाया आमीन। तीसरी सीढ़ी ते कदम रखिया, फिर मेरे नबी ने फरमाया आमीन। सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमईन फरमाते ने, महबूबा मिंबर ते अगे भी तुसी चढ़ते हो, लेकिन तुसां अगे कदी आमीन नहीं पुकारिया। अज अल्लाह दे नबी अज ते मंजर ही बड़ा अजीबो गरीब हो गया। तुसी मिंबर ते चढ़े हो ते आमीन पुकारिया, एदी वजह ते सबब की है। नबी पाक फरमाते ने, पहली सीढ़ी ते कदम रखन लगा, आसमाना तो जिबरील वही लैके आ गया। जिबरील आके आंदा, महबूबा जिस बंदे दी जिंदगी दे अंदर रमज़ान दा महीना आ जाए, लेकिन वो जान बुझ के इस महीने दे रोजे ना रखे, एदा अदब एहतराम ना करे, एदियां नेकियां ते अजरो सवाब नू हासिल ना करे, जिबरील आंदा महबूबा वो तबाहो बर्बाद हो जाए, वो हलाक हो जाए, ओदा सत्यानाश हो जाए, वो बर्बाद हो जाए। आप फरमाते ने, मैं आखिया आमीन। जिबरील जिवें तू बददुआ करना, मैं अल्लाह दा नबी आमीन कह के आना, अल्लाह इवें ही कबूल फरमा। वाकई वो बंदा तबाह हो गया जिदी
زندگی وچ رمضان دا مہینہ آیا لیکن او دے اے دی قدر کیتی اللہ سانو قدر کرن دی توفیق عطا فرما آمین یا رب العالمین دوسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین کیوں نبی علیہ السلام فرماندے نے جبریل آندا ہے جدی زندگی دے اندر او دے ماں باپ بڑھے ہو جان لیکن وہ اولاد اپنے ماں باپ دی قدر نہ کرے رب دی جنت حاصل نہ کرے انہاں دی خدمت نہ کرے احترام نہ کرے وہ بھی بندہ برباد ہو گیا تباہ ہو گیا نبی پاک نے فرمایا آمین واقعی اللہ قبول فرما لے وہ بھی تباہ ہو گیا تیجی سیڑھی تے قدم رکھے آمین کیوں آکھیا جبریل آندا محبوبہ تواڈی امت دے کسے بندے دے سامنے جدوں تواڈا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ جی دے سامنے تواڈا نام لیا جائے وہ محبت تے پیار نال تواڈے تے درود نہ پڑے وہ بھی تباہ ہو گیا تے برباد ہو گیا آپ فرماندے نے آمین اللہ قبول فرما لے یعنی جبریل نے بد دعا کی تھی تے نبی پاک نے آمین آکھی آج میں ممبر تے دعا میں کرنا آمین تسی آندے ہو تے سمجھنے ہیں کہ بڑی فضیلت تے بڑی مقام تے بڑی شان دی گل ہے مولوی صاحب نے دعا کی تھی تے اساں آمین آکھی تے دعا قبول ہو گئی او دی عظمت تے شان دے کیا کہنے جدے حق وچ آمینہ دا لال دعا کرے اور او دی بد نصیبی دے کیا کہنے او دی بد نصیبی تے افسوس جدے واسطے آمینہ دا لال بد دعا کرے فرشتہ بد دعا کرے تے نبی آمین آکھے اس واسطے بڑی سخت ڈانٹ اور وعید سنائی گئی ہے جیڑا جان بوجھ کے رمضان دے روزے نہیں رکھدا اللہ سانو رکھن دی توفیق عطا فرما آمین ثم آمین کیونکہ یہ رونکاں صرف رمضان دیاں ہی نے یہ بہاراں رمضان دیاں ہی نے کتے جناب سحری دا وقت کتے افطاری دا وقت نبی علیہ السلام فرماتے نے دو خوشیاں روزے دار نو نصیب ہوندیاں نے ایک جدوں افطاری دا وقت ہوندا ہے ادوں انسان نو بڑی خوشی ہوندی ہے سارے گھر والے افراد کٹھے ہو کے بیٹھے ہوندے نے ماواں بہناں بیٹیاں نے قسم قسم دیاں ایٹماں تے کھانے تیار کیتے ہوندے نے سارے گھر والے عزیز و قارب کٹھے ہو کے بیٹھے ہوندے نے افطاری دے ٹائم تے بڑیاں خوشیاں ہوندیاں نے فرمایا ایویں قیامت والا دن ہوئے گا اللہ قیامت والے دن بھی جناب دوسری خوشی نصیب فرما دیں گے قیامت والے دن اللہ اپنا جناب دیدار نصیب فرما دیں گے روزے دار بندے نو قیامت والے دن اللہ اپنا دیدار عطا فرما دیں گے فرمایا یہ خوشیاں روزے دار نو مل دیاں نے واہ رونکاں ماہ رمضان دیاں اے رونکاں نے تے رمضان دیاں نے اے محبتاں نے تے رمضان دیاں نے اس واسطے کہن والا بڑی پیاری گل کردا آندا واہ رونکاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں دل مومناں دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے آیتاں قرآن دیاں واہ رونکاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں اے آ گیا رب دا پرونا جے اے آ گیا رب دا پرونا جے اس پھر قسمتاں نال آنا جے کی زندگیاں نے انسان دیاں واہ رونکاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں اے برکتاں والا مہینہ جے اے برکتاں والا مہینہ جے اے تے رحمتاں والا خزینہ جے رتاں آ گئیاں نے رب نو منان دیاں واہ رونکاں ماہ رمضان دیاں سونے اللہ دے مہمان دیاں نبی علیہ السلام ممبر تے تشریف لے آئے رمضان دی آمد تو قبل میرے نبی نے استقبالیہ خطبہ ارشاد فرمایا خطبہ استقبال رمضان تے میرے نبی نے ایک خطبہ ارشاد فرمایا وہ خطبہ کیے وہ پھلاں دا گلدستہ تے موتیاں دیاں لڑیاں نے نبی علیہ السلام فرماتے ہیں یا ایوہ الناس قد اسلکم شہر عظیم شہر مبارک شہر
فیہ لیلۃ خیر من الف شہر جعل اللہ صیامہ فریضۃ وقیام لیلہ تطوعا۔ نبی علیہ السلام فرماتے ہیں اے دنیا دیو لوگو، یا ایھا الناس قد اظلکم شہر عظیم، تو اڈے تے ایک بڑا عظیم مہینہ آ رہا ہے، شہر مبارکن، اے مہینہ بڑیاں برکتاں والا آ رہا ہے، شہر فیہ لیلۃ خیر من الف شہر۔ نبی پاک فرماتے ہیں اس مہینے دی اندر ایک رات ایسی ہے جس رات دی عبادت رب نے 1000 مہینے دی عبادت دا ثواب دے برابر بنا دیتا ہے۔ فیہ لیلۃ خیر من الف شہر، اس مہینے دی رات دی عبادت دا ثواب 1000 مہینے دی عبادت نالو افضل ہے۔ اور رات کیڑی ہے؟ لیلۃ القدر۔ بولو رات کیڑی ہے؟ لیلۃ القدر۔ اللہ سانو وہ تلاش کرن دی اس مہینے میں جو توفیق عطا فرما دے۔ ہن ایتھے ایک مسئلہ اور بھی سمجھیا جے، اے لیلۃ القدر رمضان وچ ہے۔ بولو لیلۃ القدر رمضان وچ ہے۔ ہن اے پچھلا مہینہ جڑا گزریا نا شعبان دا، شب برات والا مہینہ جڑا مشہور ہے، کئی لوگ آندے نے شب برات دی رات لیلۃ القدر ہے۔ سنیا جے؟ آندے نے نا شب قدر گزری ہے، شب قدر ہے، شب قدر ہے، لیلۃ القدر ہے۔ شب برات نو لیلۃ القدر آندے نے، حالانکہ قرآن تے نبی دا فرمان کی کہہ رہے ہیں؟ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ۔ اللہ فرماندے نے اساں قرآن نو نازل کیتا ہے قدر والی رات دے اندر کیتا ہے۔ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ، تو انہوں کی پتہ لیلۃ القدر کی ہے؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ فرماندے نے لیلۃ القدر دا ثواب 1000 مہینے دی عبادت نالو بھی بہتر ہے۔ تنزل الملائکۃ والروح، اس رات دے اندر رب دے فرشتے نازل ہوندے نے، والروح فیہا، تے جبریل امین بھی نازل ہوندا ہے، من کل امر سلام حتی سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ نے اس آیت دے اندر، اس سورت دے اندر دسیا کہ رمضان دا مہینہ جی دے اندر لیلۃ القدر ہے، جی دے اندر اساں قرآن نو نازل کیتا ہے۔ تے جڑا خطبے دے شروع میں پیچھے آیتاں پڑھیاں نے ترجمہ کیتا ہے، اوتھے اللہ کی فرماتے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اللہ فرماتے نے اساں قرآن نو نازل کیتا ہے تے رمضان دے مہینے دے اندر نازل کیتا ہے۔ قرآن اتریا رمضان وچ تے لیلۃ القدر رمضان وچ، تے نبی علیہ السلام فرماندے نے آخری تاک راتاں دے وچ قدر والی رات نو تلاش کرو۔ آخری تاک راتاں جیڑیاں نے 21ویں 23ویں 25ویں 27ویں 29ویں، فرمایا انہاں راتاں دے وچوں ہی ایک رات لیلۃ القدر ہے، انہاں ساریاں نو تلاش کرو، انہاں دے وچ لیلۃ القدر تلاش کرو۔ جیڑا تلاش کر لیندا ہے اللہ انہوں 1000 مہینے دی عبادت دا ثواب عطا کر دیندے نے۔ 83 سال تے 4 مہینے دی عبادت نالو افضل رات ہے لیلۃ القدر، تے ایک کس مہینے دی اندر ہے؟ رمضان دے مہینے دی اندر ہے۔ اس واسطے لیلۃ القدر دا شب برات نال کسے قسم دا کوئی تعلق نہیں۔ اللہ سانو سمجھ عطا فرما۔ لوکی اس رات نو شب قدر دی رات، شب برات دی رات نو لیلۃ القدر سمجھ کے تے جناب حلوے تے کھیراں تے شرینیاں وانڈدے نے، عبادتاں کردے نے تے روزہ رکھدے نے، آندے نے اے لیلۃ القدر ہے۔ حالانکہ حقیقت وچ لیلۃ القدر کیڑی ہے؟ رمضان دیاں آخری تاک راتاں دے اندر۔ اللہ سانو تلاش کرن دی بھی توفیق عطا فرمائے۔ نبی علیہ السلام خطبہ دے رہے ہیں لیلۃ خیر من الف شہر۔ فرمایا میرے صحابہ اے جڑا مہینہ آ رہا ہے نا، اے دے وچ ہی رات جے۔ اگے فرمایا جعل اللہ صیامہ فریضۃ، اللہ نے اس مہینے دے روزیاں نو فرض کر دیتا ہے، وقیام لیلہ تطوعا، تے اے دے قیام نو اللہ نے نفلی بنا دیتا ہے، لیکن ثواب فرض دے برابر ہے۔ من تقرب فیہ بخصلۃ من الخیر، جڑا بندہ اس مہینے دے اندر ایک نیکی کرے گا اللہ ثواب 70 نیکیاں دا عطا فرما دے گا۔ جڑا اس مہینے دے اندر کسے روزے دار دا روزہ افطار کروائے گا اللہ او دے زندگی دے پچھلے گناہاں نو معاف فرما دے گا۔
فرمایا من فطر صائمن علی مزقۃ لبن او تمرۃ او شربۃ من ماء، فرمایا جڑا بندہ کسے روزے دار دا روزہ افطار کروائے گا اللہ او دی زندگی دے پچھلے گناہ معاف فرما دیں گے۔ صحابہ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی ساڑھے چوتے ہر بندہ طاقت نہیں رکھدا روزہ کھلوان دی۔ صحابہ نے سمجھیا سی کہ روزہ کھلوانا بڑا وڈا عمل تے ہے وے، فضیلت تے ہے، لیکن پتہ نہیں روزہ کھلوانا اعلیٰ قسم دیاں چیزاں نال کھلواواں گے تو ثواب ہوئے گا۔ آپ نے فرمایا میرے صحابہ ضروری نہیں تسی مہنگیاں چیزاں خریدو گے پھر ہی روزہ افطار ہوئے گا۔ علی مزقۃ لبن، جیڑا ایک دودھ دے گھٹ نال بھی روزہ افطار کروائے گا اللہ او دے بھی پچھلے گناہاں نوں معاف فرمائے گا۔ او تمراتن، یا کھجور نال کوئی روزہ افطار کروائے گا اللہ او دے بھی گناہ معاف فرمائے گا۔ فرمایا او شربت من ماء، یا بندہ جام شیری نال کسے دا روزہ افطار کروائے گا، شربت دی گھٹ نال افطار کروائے گا اللہ او دے بھی زندگی دے گناہ معاف فرما دے گا۔ اس واسطے کوشش کرو کہ رمضان میں ایک دوسرے دی افطاریاں کرواؤ، افطاریاں کرواؤ، کتے شربت لے آؤ، کتے کھجوراں پیش کرو، کتے جناب دیگاں پکاؤ، کتے جناب نان تے جناب سالن پکاؤ، روزے افطاریاں کرواؤ، روزے تے اجر و ثواب پاؤ۔ اس مہینے دی عظمت اور فضیلت نبی پاک نے استقبال رمضان خطبے چ دسیا، اے جڑا مہینہ آ رہا ہے اے دے اندر تسا انج کرنا تے انج ثواب ہوئے گا۔ نبی علیہ السلام فرماندے نے جڑا کسے نو رجا کے کھوائے گا، ایک تے ایوے نا صرف افطاری کروا دیتی ہے، کھجور نال، شربت نال، دودھ نال گناہ معاف ہو جان گے۔ ایک ہووے فرمایا ومن اشبع صائمن، جڑا کسے نو رجا کے کھوائے گا، رجا کے افطاری کروائے گا، اللہ دے نبی دا مقام کنہ ہوئے گا۔ فرمایا سقاہ اللہ من حوزی شربتن لا یسمع حتی یدخل الجنہ، فرمایا جڑا بندہ کسے نو رجا کے کھوائے گا، رجا کے پیائے گا، قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نو میرے حوض کوثر دا پانی نصیب فرمائے گا۔ حوض کوثر دا پانی دودھ نالو سفید ہوئے گا، شاید نالو مٹھا ہوئے گا تے برف وانگو ٹھنڈا ہوئے گا، جیڑا ایک گھٹ پیے گا انہوں 50,000 سال تک پیاس ہی نہیں لگے گی۔ اللہ سانو سب نو نصیب فرما دے۔ اگر چاندے ہو حوض کوثر دا پانی مل جائے پھر روزے داران دی افطاری دا اہتمام کرو، سحری دا انتظام کرو، میرے ویر میرے بھائی اجر و ثواب حاصل کرو۔ نال نبی علیہ السلام نے فرمایا وَهُوَ شَهْرٌ أَوَّلُهُ رَحْمَةٌ وَأَوْسَطُهُ مَغْفِرَةٌ وَآخِرُهُ عِتْقٌ مِّنَ النَّارِ۔ اے مہینہ ایسا ہے جدہ پہلا دھاکا رب دی رحمت دا ہے، دوسرا رب دی بخشش دا ہے، آخری دھاکا جڑا ہے اے جہنم تو آزادی دا ہے۔ ویسے تے پورا مہینہ رحمت دا ہے، پورا مہینہ بخشش دا ہے، پورا مہینہ جہنم تو آزادی دا ہے، کیونکہ ہر دن پچھلے دن نالوں قیمتی ہے رمضان دا۔ پہلا عشرہ گزریا پھر دوسرا گزریا پھر آخری گزریا، آخری عشرے دی اندر تاک راتاں نے انہاں دا ثواب سب تو زیادہ ہے، ود تو ود راتاں نے، ود تو ود ایام نے رمضان المبارک دے مہینے دے نال میرے نبی فرماندے نے وَهُوَ شَهْرُ الصَّبْرِ، اے صبر دا مہینہ ہے، وَالصَّبْرُ صَبْرُ الْجَنَّةِ، اللہ نے صبر دا ثواب جنت رکھ دیتی ہے۔ مہینہ صبر دا، بولو مہینہ صبر دا ہے۔ کیویں صبر ہے؟ اے دیکھو آج ایسا جمعہ پڑھ کے جانا ہے تے کی کچھ کھانا ہے، کئی کھا پی کے بھی آئے نے، فل ٹینکی کر کے آئے نے ماشاءاللہ، تے کئیاں جا کے کھانا ہے تے شام تک کئی کچھ کھانا ہے، لیکن اگلا جمعہ تساں پڑھن واسطے آونا ہے، سویرے سحری کھا کے آونی ہے تے شام نو افطاری کرنی ہے۔ جمعے تو پہلا وقت بھی تساں گزارنا، جمعہ بھی پڑھنا، جمعہ پڑھ کے بھی جانا ہے، لیکن صبر دی توفیق عطا فرمانی ہے تے میرے عرشاں والے رب نے عطا فرمانا۔ صبر دا مہینہ رب آپ ہی صبر پیدا کر دیں دینے، رب مندے دے جسم میں جو صبر دی کفیت پیدا کر دیں دینے، تے اے دا ماں نہیں تے روزہ ہے نا۔
روزہ رکھ لیا تے صبر کر لیا، کھان دا صبر، پین دا صبر، ہر قسم دے گناہ دا صبر۔ ہن ساڈے معاشرے دے اندر کئی لوکاں سمجھ لیا بس سحری کھا لئی تے افطاری کر لئی، یہ دا نام ہی روزہ ہے۔ نہ روزے دا معنی صبر۔ ہن صبر کیویں ہوئے گا؟ تسی کیمرے دی لائٹ نہ چلاؤ تاکہ جڑا پکھے چلدے رہن، پیچھے چلا دو جی۔ روزے دا معنی صبر۔ ہن صبر کرنا بندے نے روزہ رکھ کے، روزہ رکھ لیا تے سحری کر لئی ہے تے ہن شام نو افطاری کرنی ہے، سارا دن صبر کرنا ہے، کھان پین تو بھی صبر اور گناہاں تو بھی صبر۔ روزہ صرف کھان پین چھڈن دا نام نہیں، بلکہ روزے دا معنی ہی ہے رک جانا۔ بولو روزے دا معنی رک جانا، ہر قسم دے گناہ کو رک جانا۔ ہن کھان پین چھڈن دا نام بھی روزہ ہے، اسی طرح منہ دا بھی روزہ ہے، زبان دا بھی روزہ ہے، ہتھاں دا بھی روزہ ہے، کناں دا بھی روزہ ہے، اکھاں دا بھی روزہ ہے، پیراں دا بھی روزہ ہے، قدماں دا بھی روزہ ہے، جسم دے انگ دا نام روزہ ہے، لو دا نام روزہ ہے۔ بابا جی آندے نے تن دا روزہ من دا روزہ، روزہ سارے تن دا، ایسے روزے داراں اتے وسمی کرم دا۔ اے مومن رکھ تو روزہ جو تینوں سمجھایا، سال پچھوں رمضان مبارک نال نصیباں آیا، ہتھی روزہ پیری روزہ اکھی روزہ کنی روزہ، روزہ مکھ زبانوں، ہتھی روزہ پیری روزہ، روزہ دلو بجانوں، تن دا روزہ من دا روزہ، تن دا روزہ من دا روزہ، روزہ سارے تن دا، ایسے روزے داراں اتے وسمی کرم دا۔ اے مومن رکھ تو روزہ، اللہ رکھن دی توفیق عطا۔ اے مومن رکھ تو روزہ جو تینوں سمجھایا، سال پچھوں رمضان مبارک نال نصیب آیا، تے سال پچھوں تشریف لے آیا اے رمضان مہینہ، جو نہ اس دی قدر پہچانے ہے او بے سمجھ کمینہ۔ مومنہ لئی رمضان مبارک چن خوشی دا چڑھے آ، بے دینہ مجہولان دے گر آن سیابا وڑے آ۔ اے مومن رکھ تو روزہ، جیڑا مومن ہے او دے واسطے روزہ رکھنا ضروری ہے، او دے واسطے روزہ رکھنا فرض ہے۔ جیڑا مومن نہیں او جو مرضی کردہ جائے، اے مومن رکھ تو روزہ جو تینوں سمجھایا، سال پچھوں رمضان مبارک نال نصیباں آیا۔ فرمایا اے صبر دا مہینہ تے صبر دا ثواب رب نے جنت بنا دیتا ہے۔ اگے فرمایا وَشَهْرُ الْمَوَاسَاتِ، اے خیر خائی دا مہینہ ہے، وَشَهْرُ يُزَادُ الرِّزْقُ الْمُؤْمِنِ، اے مہینہ رزق وچ برکت دا سامان ہے۔ فرمایا اس مہینے دی وجہ ہے تو اللہ مومن بندیاں دے رزق وچ اضافہ کر دیندے نے، رزق وچ برکت عطا کر دیندے نے۔ ویکھو عام دنہ دی اندر سارا دن بندہ محنت مزدوری کردا ہے، دکانہ والے سارا دن 24 گھنٹے دکانہ کھول دینے، لیکن رمضان دے مہینے دی اندر ایویں چند گھنٹے دکان کھول دینے، برکتاں ہی برکتاں، ایویں جناب چند گھنٹے بندہ کام کرن جاندا ہے، بہاراں ہی بہاراں، مزدوریاں مل دیاں نے، سب کچھ ہوندا ہے۔ اللہ برکت عطا کر دیندے نے، اللہ برکت اس مہینے دی وجہ تو برکتاں رزق دے اندر برکت دا سامان پیدا کر دیندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے وَمَنْ خَفَّفَ عَن مَمْلُوكِهِ فِي غَفَرَ اللَّهُ لَهُ، جیڑا بندہ اس مہینے دی
اندر اپنے نوکر تے چنگا سلوک کردا ہے، اپنے نوکر کو لوگ کام تھوڑا لیندا ہے لیکن او دی خدمت زیادہ کردا ہے۔ نبی پاک فرماندے نے اللہ او دے بھی پچھلے گناہ معاف کر دیندے نے۔ اپنے نوکر ملازم تے بھی نرمی کرن نال اللہ اس روزے دار دے گناہ معاف فرما دیندے۔ اے او خطبہ میرے نبی نے استقبال رمضان دا، رمضان دے آن تو ایک دن پہلے ارشاد فرمایا۔ اللہ سانو اس خطبے دی قدر و منزلت سمجھن دی اور عمل دی توفیق عطا فرما دے۔ نبی علیہ السلام نے اور مختلف انداز نال رمضان دی آمد دا ذکر فرمایا۔ ہاں فرماندے نے اذا دخل رمضان، جس وقت رمضان دا مہینہ آندا ہے، فتحت ابواب الجنہ، اللہ اپنیاں جنتاں دے دروازے کھول دیندے نے، اپنیاں جنتاں دے دروازے کھول دیندے نے۔ تے وہ جنت ہے کیویں دی ہے او دا ذکر اگلے جمعے آئے گا۔ رمضان دا پہلا مہینہ تے موضوع جنت اور اہل جنت، اللہ جنت دے دروازے کھول دیندے نے۔ دوسری حدیث کے اندر فتحت ابواب السماء، اللہ آسماناں دے دروازے کھول دیندے نے۔ تیسری حدیث کے اندر فتحت ابواب الرحمہ، اللہ اپنیاں رحمتاں دے دروازے کھول دیندے نے۔ اگے فرمایا وَسُلْسِلَتِ الشَّيَاطِينَ وَغُلِّقَتْ أَبْوَابُ جَهَنَّمَ، اللہ جہنم دے دروازے بند کر دیندے نے تے شیطاناں بے ایماناں نو سنگل مار دیندے نے، سنگل مار کے شیطاناں نو جکڑ دیندے نے تے رحمتاں دے دروازے کھل گئے تے جناب جہنم تے دوزخ دے دروازے بند ہو گئے۔ ہن سوال پیدا ہوندا ہے شیطان تے بجے ہے روزیاں دے اندر تے پھر ہے جی فلانا بندہ شیطانی کم کرنوں بعد نہیں آندا، شیطان دے بجے نے مولوی صاحب تے تسی آندے ہو شیطان بج جاندے نے تے شیطان کئی لگے پھر دے نے، کئی شیطانی کم کر دے نے۔ یہ دا مطلب اے وے کہ شیطان تے بجے نے، جڑا شیطانی عمل کردہ وہ آپ ہی شیطان بنے ہیں۔ کیوں جی میں غلط تشریح نہیں کی تھی، شیطان جو بجے نے پھر بھی بندہ شیطانی کردہ ہے، یہ دا مطلب ہے وہ آپ ہی شیطان ہے۔ وہ شیطان نال بھی ڈاڈا ہے جنہوں رمضان دا احترام کوئی نہیں، سرے عام کھائی پی جاندہ ہے، کوئی رمضان دا احترام نہیں، کوئی روزے دا احترام نہیں۔ اگر تو بیمار ہیں تے چھپ کے کتے جا کے کھا، کتے دے سامنے نہ کھا۔ لیکن ساڈا معاشرہ جناب ہون تے قرب قیامت دے حالات نے، کوئی عزت احترام رہ ہی نہیں گیا، کوئی توقیر رہ ہی نہیں گئی۔ ایتھے تے نہ استاد دا ادب رہا تے نہ ممبر دا احترام رہا تے نہ مصلی دی عزت رہی تے نہ مسجد دا احترام رہا تے نہ رمضان دا احترام رہا۔ اللہ ہی ساڈے حال تے رحم فرما دے۔ نبی علیہ السلام فرماتے ہیں اذا جاء رمضان، جس وقت رمضان دا مہینہ ہوندا ہے، نبی علیہ السلام نے فرمایا پورا سال اللہ جنت نو سجاندے نے، لیکن جس وقت رمضان دی پہلی رات ہوندی ہے، چاند رات ہوندی ہے تے جنت دے اندر اللہ ہوا چلا دیندے نے، او ہوا جنت دے درختاں نال ٹکراندی ہے تے جنت دیاں حوراں پوچھدیاں نے اللہ آج کی ہویا ہے؟ پورا سال تو جنت سجائی ہے تے آج جنت وچ ایسی ہوا تو چلائی ہے، درخت جڑے نے جھوم رہے نے، جنت دی اندر بڑا پیارا منظر بن گیا، وجہ کی ہے؟ تے اللہ فرماندے نے جنت دی حورو تانوں پتہ نہیں آج دنیا تے رمضان دا مہینہ آ گیا۔ اللہ رمضان دا مہینہ آ گیا تو پھر کی ہوئے گا؟ فرمایا اے میں جنت نہ رمضان والے واسطے سجا دیتی ہے، تیار کر دیتی ہے، اے دے دروازے کھول دیتے نے۔ ہن جڑا جنت واسطے روزے رکھ کے آئے گا تے انہوں میں باب الریان وچوں جنت دا داخلہ عطا کر دیاں گا۔ جنت دیاں حوراں استقبال کرن گیاں جڑا بندہ رمضان دا احترام کر کے آئے گا، تے جڑا رمضان دا احترام نہیں کرے گا انہوں پھر جنت دیاں حوراں لبنیاں، پھر حورے لبن گے، بولو کی لبن گے؟ حورے ہی لبنے نے، پھر حوراں نہیں ملنیاں۔ حوراں انہوں نے ملنیاں نے جڑے حوراں والے کام کرن گے، رمضان دا عزت احترام کرن گے۔ نبی علیہ السلام فرماتے ہیں رمضان دا مہینہ جدو آمدا ہے اللہ ذوالجلال پہلے اسمان تے آ جاندے نے، پہلے اسمان تے آ کے آوازاں دیندے نے، ایک فرشتے نو مقرر کر دیندے نے، فرشتہ آواز دیندے یا باغی الخیر اقبل و یا باغی الشر اکثر، او نیکیاں کمان والے او تیاری کر لو رمضان آ گیا جے۔ فرشتہ آواز دیندے
اے نیکیاں کمان والے ہو تیاری کر لو استقبال کر لو رمضان آ گیا جے اے بدیاں کرن والے ہو ہون تے رب دا خوف کر لو فرشتہ آندا ہے تہاڈی مہربانی ہے 11 مہینے تساں اس طرح گزار دیتے نے رب دی نافرمانی کر دیا او ہون تے رک جاؤ ایک مہینہ تے رب دا احترام کر لو ایک مہینہ تے مہمان دی قدر کر لو فرشتہ آوازاں دیندا ہے فرشتہ پکاردا ہے سبحان اللہ کیسا پیارا منظر ہے کہ رب دے نورانی فرشتے انہاں لوگاں واسطے دعاواں کردے نے تے خوش ہوندے نے رب جنت سجاندے نے سبحان اللہ کنہاں لوگاں دے واسطے جڑے رمضان دی قدر کرن والے جڑے رمضان دا احترام کرن والے اس واسطے مومن جڑے نے سارے خوش نے رمضان دی آمد دے پھر کیوں نہ رمضان دا استقبال میں ایک ہور انداز نال کردا جاواں تو آیا تیرے آیا خوش ہوئے مومن سارے اے رمضان تو آیا تیرے آیا خوش ہوئے مومن سارے ست بسم اللہ جی آیا نو ساڑھے گھر مہمان آیا سی کی آنے ست بسم اللہ موسٹ ویلکم جی آیا نو خوش آمدید اے بھی رب دا مہمان آ رہے ہیں تو آیا تے تیرے آیا خوش ہوئے مومن سارے ست بسم اللہ جی آیا نو اے رمضان پیارے ظفر ذرا ریکارڈ کر لے ذرا کیڑا کیڑا آج مرکز دی اندر جمعہ پڑھن واسطے آیا ہے ذرا کیمرے دی اندر انہوں فٹ کر دے پوری دنیا نے سننا ہے تو آیا تیرے آیا خوش ہوئے مومن سارے ست بسم اللہ جی آیا نو اے رمضان پیارے تو آیا تیرے آیا آئیاں نے موج بہاراں پھر رمضان آیا نا تے موج بہاراں آ گئی نے ویکھو مسجد دی اندر سیلنگ ہو گئی ہے رنگ ہو رہا ہے جناب ڈسٹیمپر ہو رہا ہے پینٹ ہو رہا ہے جناب والا انتظام ہو رہے ہیں اہتمام ہو رہے ہیں ایک دے واسطے رب دے مہمان واسطے کہ رب دے مہمان واسطے لوگ آؤن گے مسجدہ نو آباد کرن گے نماز تراویح پڑھن گے جمعے پڑھن گے درس سنن گے جناب عبادت کرن گے قرآن دی تلاوت کرن گے اعتکاف کرن گے اللہ سانو اے ساریاں نیکیاں کرن دی توفیق عطا فرما تو آیا تیرے آیا آئیاں نے موج بہاراں پھل گلاب دے کھڑے سونے دل وچ گلزاراں تو آیا تے تیرے آیا ہوئے روزیاں وچ اضافے کر لو سودے رب اپنے نل کر لو خوب منافع تو آیا تیرے آیا او مسجد وچ آئے جڑے چہرے 11 مہینے سانو نظر نہ آئے تو آیا تیرے آیا آئیے رت مستانی بخشش ساڈی دا پیغام لے آندا تیری مہربانی آمد تیری تے اے رمضان میں کی گل سناواں مرحبا آکھاں تینوں تے اگے گل چلاواں تو آیا تے تیرے آیا شیطان بج جاوے تیرا قدر پاون والا کل مراداں پاوے تو آیا تے تیرے آیا شربت مٹھا پانی بے سمجھا مجہولاں پھر بھی قدر تیری نہ جانی تو آیا تے تیرے آیا بڑا سرور آوے اس لئی گناہگار نہ مانا تیرے نغمے سنائے
یار زندہ صحبت باقی گلنا رمضان دے خطبات جمعہ دے اندر ہون گیاں اللہ دے حضور دعا ہے اللہ مینو تو انو صحیح معنی دے اندر کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین